صحابی انہوں کیا جاندہ ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے انہوں صحابی کہیں دے. سنن نبی داؤد دی روایت ہے کوفے دی مسجد ہے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ بے دی ایکو بند کر دی یار ایکو کٹا دی مسجد کوفے دی مسجد دے اندر بیٹھے نے ایک خارجی آیا ہے جدا نا ہے قیس بن القمہ وہ جدو کوفے دی مسجد داخل ہویا ہے پیغمبر دے صحابہ نو دیکھے ہے تو انہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گالیاں دینیاں شروع کر دی. ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا سی علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بڑھن گے ایک رافضی ایک خارجی. رافضیاں نے حد تو زیادہ حضرت علی نہ محبت کی تھی انہا غلو کیتا کہ حضرت علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کسے پوچھا بھی علی تو انہوں مشکل کشا کہیں دے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ایک لتنو اٹھایا دوجی اٹھان لگے اٹھائی نہ گئی فرمان لگے جیڑا علی اپنی لتاں تو بغیر اپنے سہارے تے کھلو نہیں سکتا وہ کسے دی مشکل کشائی کیویں کر سکتا. تو میرے بھائی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے گالی دینا نبی علیہ السلام نے فرمایا سی من سب علی فقد سبانی من آزا علی فقد آزانی من ابغض علی فقد ابغضنی من احب علی فقد احبنی. انہیں گالی دیتی. اور در الصحابہ امام شوکانی رحمت اللہ علیہ دی کتاب ہے وہ دے اندر باب فضائل علی بنے ہیں راوی حضرت فاطمہ الزہرا نے رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے کہ صبح صبح دا ٹائم ہے ایک چار پائی ایک پاسے میں بیٹھی ہیں ایک پاسے میں حضرت علی بیٹھے نے ابا جی تشریف لے آئے ساڑھے دوہاں دے درمیان چ بیٹھ گئے. آپ نے فرمایا علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بڑھن ایک حد تو زیادہ تیرنا بغض رکھن گے ایک حد تو زیادہ تیرنا پیار کرن گے. دیکھئے خارجیاں نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا ہے. عبد الرحمن بن ملجم خارجی جنہ حضرت علی نو شہید کیتا ہے اور جنہ حضرت حسن دے پیران تھلے و مسلح کھچے وہ بھی خارجی جنہ حضرت حسن نو زہر دیتا ہے وہ بھی خارجی جنہ حضرت امام حسین نو کوفے خط لکھ کے 18,000 جلاؤ العیون دے حوالے نہ خط لکھ کے بلایا میدان کربلا حضرت حسین دا خان وعدہ ذبح کیتا ہے سارے خارجی. میرے بھائیو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق نبی علیہ السلام نے فرمایا اوہی میری امت دے شیعہ نے وَلَا تُشَارِبُوهُ وَلَا تَوَاكِلُوهُ وَلَا تُجَالِسُوهُ وَلَا تُنَاكِحُوهُ. فرمایا علی انہاں نہ بہنا بھی نہیں کھانا بھی نہیں پینا بھی نہیں انہاں کو رشتہ لینا بھی نہیں دینا بھی نہیں. اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق جدو گالی سنی حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے چہرہ سرخ ہو گیا فرمان لگے علی نو گالی دے رہے ہیں میں پیغمبر علیہ السلام کو اے حدیث اپنے کنہ نہ سنی سی. آپ نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے وہ دن رات نمازہ پڑھے روزے رکھے صدقات و خیرات کرے حج کرے عمرے کرے وہ دی عمر نو دی عبادت ایک پلے اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلے وہ دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتے. اور جنہ دے متعلق آقا نے فرمایا انہاں نو کدی جہنم دی آگ چھوئے گی نہیں جنہ ایمان دی حالت منو ویکھے ہے. یہ تھی بس نہیں جنہ میرے ویکھن والے نو ویکھے ہے جنہ ابو بکر نو ویکھے ہے حضرت عمر عثمان و حیدر رضوان اللہ علیہ مجمعین جنہ میرے بلال نو دیکھے ہے انہوں نو بھی جہنم دی آگ نہیں چھوئے گی. میرے پیغمبر دی زبان نبوت دا اعلان ہے. اور وہ پاک باز ہستیاں جنہ نے نبی دے سامنے گوڑے ٹیک کے پیغمبر کو پڑھے ہیں اور آقا علیہ السلام دی معیت حاصل کی تھی نبی دی صحبت حاصل کی تھی. قرآن کی کہہ رہے ہیں فرمایا ان اول بیت وسع للناس. اجے بھی آواز نہیں ہے اونچی کہو
ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اونا دا مدرسہ بیت اللہ جڑے میرے نبی دے یار نے، آقا دے وفادار نے، نبی دے صحابی نے، انہاں دا ادارہ کیڑا بیت اللہ تے انہاں دا معلم تے مدرس کون ہے؟ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ مدرسہ بیت اللہ، اونا دے استاد محمد الرسول اللہ نے، تے نصاب اونا دا کتاب اللہ، تے لوگوں پڑھنے والے اصحاب رسول اللہ نے، تے امتحان لین والا امتحان اللہ، تے رزلٹ اونا دا رضی اللہ، تمغہ اونا دا حزب اللہ، تے جیڑا نہیں من دا او پکا لعنت اللہ۔ اوچی بولو پکا لانا، نہیں بولے پکا لانا تو اللہ۔ اونا پیغمبر دے صحابہ نو عظمتاں اللہ نے عطا کی دیاں، میرے پیغمبر دے دیوانے آقا دے شہباز نبی دے جانباز نے، میرے پیغمبر نے اعلان کر دیتا ہے جیڑا میرے پیغمبر دے سے میرے صحابہ نو برا بلا کہندہ ہے وہ دیتے اللہ دی لعنت ہے، فرشتیاں دی لعنت ہے، تمام لوگاں دی لعنت ہے۔ فرمایا کسے بندے نو ویندے ہو میرے صحابی نو برا بلا کہہ رہے ہیں، یا میرے پیغمبر دے سے میرے صحابی نو میرے صحابی نو گالی دے رہے ہیں، فرمایا انہوں کہ وہ تیرے سے شرط اللہ دی لعنت ہوئے، کیونکہ میرے پیغمبر دے جانباز ہونے۔ آقا فرماؤں نے توبہ لمن رانی، اس بندے نو خوشخبری دے دیو جن نے ایمان دی آلچ منو ویکھے ہے۔ توبہ اور آمر رانی، انہوں بھی خوشخبری دے دیو جنت دی جن نے میرے ابو بکر نو ویکھے ہے، میرے عمر نو ویکھے ہے، میرے عثمان نو ویکھے ہے۔ آئیے سلسلہ سیادی ایک اور حدیث سنیے، جنہ ویک کے منو ایمان لے آندہ ہے انہاں نو جنت دی ایک دفعہ خوشخبری ہے، جنہ بغیر ویکھن تو منو منے ہے انہاں نو جنت دی 7 دفعہ خوشخبری ہے۔ میرے پیغمبر دے صحابہ کون نے جانباز لوگوں، میرے نبی دے شگیرد نے جنہ 2 سانوں ہو کے میرے پیغمبر دے کولوں پڑے ہیں، وہ شگیردی جنہ نے پیارے دی کی تھی، پھر کہہ دیو شگیردی جنہ نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، محمد دے سونے دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، وہ لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، وہ غاران دے ساتھی، مزاران دے ساتھی، جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ سناسی، قسم خدا دی او جہنم نو جاسی۔ کہو انشاءاللہ اچھی کہو میرے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اور کون پیغمبر دے یار نے جو فرمایا والسابقون الاولون پہلا طبقہ ہے، دوجے مہاجرین نے، تیسرے انصار نے، چوتھے او لوگ نے جنہ انہ تنہ دی پیروی کی تھی ہے۔ اللہ دنے میں انہ تے راضی اے میرے تے راضی، انہ تے میں راضی اے میرے تے، قیامت نو انشاءاللہ جنت چ جانا ہے۔ کہو انشاءاللہ جانا ہے نا انشاءاللہ۔ ہاں اللہ آج بیٹھنا قبول فرمائے۔ بھائی سعود صاحب اور انہوں دی پوری باڈی دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔
مولانا عبد الشکور صاحب دیا محنتاں قبول فرمائے، جتنے بھی یوتھ فورس دے نوجوان انتظام و اہتمام کر دینا اللہ سب دیا محنتاں قبول فرمائے۔ تو میں بات کر رہے ہیں کہ جنت جانا ہے انشاءاللہ۔ اللہ نے قیامت نو کہنا جنتیوں کے چیز دی لوڑ ہے جے، اللہ لوڑا دے موک گئیاں ادھروں گمان کر رہے ٹہنی سامنے آ جاندی۔ فرمایا دو چیزیں ایسی ہیں جڑیاں اس تو قبل کسی نے نہیں دیتی ہیں۔ پہلی گل میں رب تھانو اپنا دیدار کروانا چاہنا، جنہ کرنا ہو کہو ہاں سبحان اللہ۔ اللہ آؤن گے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دے۔ تے دوسری گل ہے جنتیوں میں اج تواڈے تے راضی ہو گیا، اج تو بعد ناراض، بولو بولو ناراض۔ جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے، اور جنتیاں دی آخری نعمت سمندری والے اور رب دی رضا ہے۔ تے جدوں میرے نبی دے صحابہ دی واری آئی، رب دنیا جی کہندے نے ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، علی بدر احد والیو خندق خیبر والیو میں تواڈے تے راضی ہاں۔ پتہ یہ چلتا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوتی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوتی ہے۔ عظمت مصطفیٰ، شان صحابہ، ہاتھ چوکے شان صحابہ، رفعت صحابہ، شیر پنجاب حافظ محمد یوسف پسرونی صاحب۔ میرے بھائی اہل حدیثوں بیدار ہو، وہ اس ملک دے اندر کدی پیغمبر دے صحابہ تے حملہ ہو رہا ہے، کدی میرے صدیق دی صداقت تے حملہ ہو رہا ہے، کدی میرے پیغمبر دی عزت تے حملہ ہو رہا ہے۔ وہ لوگوں اہل حدیثوں کدو جاگو گے، کدو ٹائم آئے گا؟ لیکن ایک گل نوٹ کر لو، پچھلی رات ہوندی ہے نا تے چن وال ویکھ کے کتے بڑا بھونک دے نے، ویکھے جے کہ نہیں؟ کتے بھونک دے نے لیکن چن دا کچھ بگاڑ دے۔ وہ بولو چن دا کوئی بگاڑ دے نا، جنہ مرضی بھونکن چن دا کچھ نہیں بگاڑ دے۔ صحابہ دے بارے جنہ مرضی کوئی بھونکے، صحابہ دی عزت آبرو عظمت شان مقام مرتبت دے اندر کوئی فرق نہیں آ سکتا۔ میرے پیغمبر دے بارے کوئی فرانس دا چوڑا ہوئے جنہ مرضی بکواس کرے، میرے آقا دی عظمت بھی فرق آ سکتا۔ اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ، محبوبہ جرا تینوں مذاق کرے گا ادھنا میں رب بھی کافی ہے۔ تاکہ کی کیا ہے تُلِّم بَعْدَ ذَلِكَ نَمِيمٌ، محبوبہ جرا تیری گستاخی کرے نا اسا قیامت تک قانون بنا دیتا ہے، جرا تیری گستاخی کرے گا وہ جینین حرام دا ہوئے گا۔ جینین کچھ کہ وہ جینین ہاں وہ اپنا باپ لبے تو یورپ دے جننے چوڑے نے ولدیت ماں دی لکھان دے نے ابے دا دینا نو پتہ ہی نہیں، بول دے نہیں۔ جیڑا تیری توہین کرے محبوبہ او دا باپ کوئی نہیں، او حرام دا تے جیڑا اونو حرام دا نہیں آندہ وہ بھی حرام دا۔ او بولو دے صحیح ہون کی ہویا جب مر گئے ہو تو میں بات کر رہے ہیں۔ میرے پیغمبر دی عظمت اور شان چ کوئی فرق نہیں پڑے گا، اور صحابہ دی توہین بھی ہوئی کردا ہے جدا باپ کوئی نہیں، صدیق دی صداقت نو ہوئی لکاردا ہے للکاردا ہے جدا باپ کوئی نہیں۔ رانا صاحب میں بات بالکل علا وجہ البصیرت کہہ رہا کہ جدا باپ کوئی نہیں وہ صحابہ دے تقدس نو پمال کردا ہے، جدا باپ کوئی نہیں وہ پیغمبر دی عزت اور آبرو تے حملہ کردا ہے۔ انشاءاللہ جب تک اہل حدیث دے خطباء زندہ نے، وکلاء زندہ نے، اہل حدیث دے طلباء زندہ نے، اہل حدیث دے محدثین زندہ نے، مرکزی جمعیت اہل حدیث دے خطباء زندہ نے، انشاءاللہ جڑا صحابہ دا دشمن ہے میرے پیغمبر دا دشمن ہے، اسی انہاں دیاں جڑاں وڈ کے دم لواں گے، نبی دے صحابہ اور آقا دی عظمت دے انشاءاللہ چنڈے گڑ کے دم لواں گے۔ اوچی کہ وہ انشاءاللہ میرے پیغمبر دے صحابہ کون نے رضی اللہ تعالیٰ عنہ، آئیے ذرا غور کیجئے نا، اللہ فرماندے نے قد افلاح المؤمنون، اجے نہیں آواز آئی
قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ پیغمبر دے صحابہ خشوع خلوع کرن والے، نبی دے صحابہ اللہ دے راہ وچ مال خرچ کرن والے، لچر گلاں تو پرہیز کرن والے، نبی دے صحابہ اپنے جسماں دی حفاظت کرن والے، جیڑا ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کر دے وہ ولی ہو سکدا ہے؟ بولو ولی دا کی معیار ہے؟ ولی رب دے راہ وچ دیندا ہے منگدا؟ بولو تے صحیح، منگدا نہیں تے نبی دے صحابہ نالوں کائنات سب تو بڑا ولی کون ہے؟ یہ تھے ولیاں دا معیار ہی بڑا عجیب ہے، کنا چ والیاں، نک چ کوکا، ہاتھ چ گجرے، پیراں چ گھنگرو، گل چ ٹل، لکوں لالے ادھا ولی، پورا لالے پورے ولی، اینو ولی منا۔ بھابی ننگے سر نماز پڑھے آندا نماز نہیں ہوندی، ساڈی ننگے سر نماز وارا نہیں کھاندی، ایتھے پورے نانگیاں نو ولی منی پھرنا۔ جو پابند سوما صلاتاں دا ہووے، بولو جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاک دائے، قرآن اس نو ولی آکھ دائے۔ ولی او نہیں ہوندا جو تونبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے، مرزا تے صحبہ جنو حال پاوے، ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے، بہو بیٹی لوکاں دی جو تک دینے، ولی نہیں بدماش جگ دینے، ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوے، نشا پی کے تور دیاں خبراں لے آوے، ککڑ بٹھیرے تے کتے لڑاوے، ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا، رزق پاک اللہ ولی نو کھواندا۔ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا۔ ہون تے ولایت دی بڑی اخیر ہے، مچھاں بھی چٹم داڑھی بھی چٹم، تے میں کہنوں سرخی لا دے شریفہ بھی لگے گی، بول دے نہیں۔ ولیاں دا معیار ہے ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا، نہ پاندا تمالا موڈے رکھ ڈنڈا، ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا، ولی دن رات اندر عبادت لگاندا، ولی ویکھیا خدا یاد آوندا۔ والذین ہم للزکاۃ فاعلون۔ آئیے ذرا مدینے دے اندر چلیے، مدینے دے اندر آج بھی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا کرنٹ اکاؤنٹ آج بھی موجود ہے مدینے دے اندر۔ حضرت عثمان نے جڑا بیرے عثمان ہے وہ دے دوالے کھجوراں لائیاں، 1500 باغ ود گیا ہے، آل سعود نے انہاں دی دیکھ بھال کی تھی، انہاں دا جڑا پھل عرب دیاں منڈیاں چ وکیا ہے، وہ ساری رقم جڑی پیسہ حضرت عثمان دے اکاؤنٹ دے اندر آوندا رہیا ہے۔ جدوں پیسہ اکٹھا ہو گیا، مسجد نبوی دے قریب جگہ خریدی گئی، او دے تے ایک بلڈنگ بنی ہے فندق عثمان، او دی سالانہ آمدن 50 ملین ریال ہے۔ آج بھی 5 ملین ریال مدینے دے غرباء تقسیم ہو رہے ہیں، 5 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں۔ والذین هم للزکاۃ فاعلون۔ اور یہ دوجا نمبر کیتا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی۔ حضرت عبد الرحمن بن عوف دے اونٹ آئے نا جدوں،
شام دی منڈی چو تے حضرت انس آندے نے میں ماں جی عائشہ دے کول بیٹھا تے اماں جی فرمان لگی انس کو زلزلہ آ گیا کچے مکان دیوارہ کمن لگ پہ فرمایا ماں جی زلزلہ نہیں آیا عبد الرحمن بن عوف دے اونٹ آئے نے مدینے چ داخل ہو رہے نے اونا اونٹاں دے اتے وزن ہی ہے اونا دے وزن دی وجہ تو مدینے دے کچے مکان تے دیوارہ کمن لگ پئی ہیں تے اماں جی فرما دی اچھا وہ عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ اڈاری مارتا داخل ہو جائے حضرت انس رضی اللہ تعالیٰ نے حدیث سنی تے سیدھے اٹھ گئے جا کے عبد الرحمن بن عوف نے تھوڑے متعلق اماں جی عائشہ نے حدیث فرمائی اونٹ بھول گئے تے حدیث دی تصدیق کر اماں جی عائشہ کو فرمایا ماں جی حدیث واقعی سنی فرمایا ایک دفعہ نہیں کئی دفعہ سنی سمندری دے باسیوں ایک حدیث سن کے میرے عبد الرحمن بن عوف نے سارے اونٹ مدینے دے 4 دروازے کھلار کے بیما سامان پلانے بیما اونٹ سارا کچھ ہی اللہ دے راہ تقسیم کر دیتا انہاں نو وڈا ولی کون جے اے جے نبی دے صحابہ جنہاں سارا کچھ ہی اللہ دے نبی راستے واسطے لٹا دیتا انہاں نو گالیاں دیندے ہو انہاں دے متعلق بکواس کر دیو بدل گئے معاذ اللہ مرتد ہو گئے 4 مسلمان رہے ایک سکول ہوئے سمندری دا او دی تعداد ہوئے 500 تے او دے چو 4 منڈے پاس ہون تے 496 جڑے نو فیل ہو جان اٹیک کی دے دے بولو 1,44,000 صحابہ دی جماعت 4 پاس ہوئے باقی فیل ہو گئے اٹیک کی دے دے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہیں دے ہوں دے باغ دا پتا مالی تو لگ دا ہے باغ دے پھل دا پتا کدے تو لگ دا ہے مالی تو لگ دا ہے اولاد دا پتا اولاد دا پتا ماں باپ تو لگ دا ہے شاگرداں دا پتا استاد تو لگ دا ہے تے صحابہ دا پتا مصطفیٰ تو لگ دا ہے زمزم دا پانی ہے لے کے گیلنا جب پا کے لے ہونے ہیں گھراں چ رکھنے ہیں کئی سال پہ آ رہی ہے یہ رنگ نہیں بدلتا مزہ نہیں بدلتا ذائقہ نہیں بدلتا وہ لوگوں جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے وہ دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے وہ دا رنگ نہ بدلے جس صحابی نو نبی دا سینہ بھی لگا پسینہ بھی لگا وہ کیویں بدل سکتا ایتھے تے سینہ بھی آلہ ہے پسینہ بھی آلہ ہے حضرت عبداللہ بن مسعود نے پوچھا نا کسے نے نبی پاک نو بڑی جلدی لب لینا عبداللہ بن ام مکتوم نے پوچھا اکھاں تو نبی نے فرمایا نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے انہوں گلیاں دس دیں دیا نہیں تھو دی آمینہ دے لال نہ جائے پیغمبر دے پسینے دی خوشبو ہی نہیں اماں جی ام سلیم لالا کے بوتل چ بند کر رہی ہیں نے ساڑھے پیر دے پسینے دی خوشبو ویکھو علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاندہ اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاندہ اے پیر سارے جگ نو جگا گیا پھر میں کیوں نہ کہہ دیا جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا